سجا چار لکڑیاں لے آیا, دو انج رکھیاں اتے زخمی جنازہ حکم کر جتنا آنکھ میں پڑا ایک جملہ ماتم دا آخا پھر جا آخا چار لکڑیاں رکھ کے اتنے زخمی جنازہ چا کے آخیا نے ہائے غریبی کتنے بندے بٹ سک جنازہ چا چاہ شہید ہو گئی پیچھے اگے پڑ گیا دو بے موسم گزرے ایک موسم کی گزری دوجی بار پیادا سید فضلہ تے ضرور سلام کیتا کرو جنازے دی حالت ڈٹھی چواون والے دی تعداد ڈٹھی تے سجا تے خون ودیا کول آ کے اپنی چادر نال خون پوج کے متھا چوم کے آدھی تان ہوں گا جو چواون والا کوئی نہیں آزادی کون چوی سی رو گیا دی بس اتنا دا سران دی پیو پتر چال ایسا حسین پتر نصیب ہونے میں بسم اللہ کرا میں اصول ہر بندے رو لے جتھے کوئی کم از کم رویا نہیں تو چہرہ مرمو میں حق ان بنتا بھائی جان جو میں ہوں ممبر چھڑ کے تر جانا میں اتنے تھوڑا سلام کرتا دھوپ تے کھلو کے آلی اور غریب جنازے دا پرسا دے من والے چھان تے بیٹھے گلی بازار اچ پردے تے ماواں بہن اوکھا لفظ غریب ہے آگنے من سیران دی پیو پترا اوکھا چایا پلنگ وزنی آئی نا تھوڑے ضعیف آئی دو کمب دے ہتھاں تے پلنگ دے دو پاوے چا کے فضا پہلا بین کیتا ہے مدینہ ہوئی آ پیکا کفان پھر آ جنازہ چہنی آ اگلے قدم تے فضا دوجا بین کیتا ہے آج تیرا اکبر ہوئے آ ہائے پہلے بین دیتنی کرے نارا را مومن گواہ بڑھ جاؤ گی بیٹھا کھڑا دادار تھٹا صاحب عالم اکبر دا نام آیا سجاد رکے تے فضا اچھا رونی روکے پیا دیے جدا اکبر پلے دی آئے ہگلے ہڑے اکبر تیری جولی سارا رکھے آئیے اکبر آ کے آئی میں مسجد سونایا دادے ہی دادی دا جنازہ آج رات لے جایا کپی جدا ترسا ترسو ادی رات جنازہ مرحبا یا حسین مرحبا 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 میں ادی رات کی جنازہ چوے سا تھوڑی ماں کول تھوڑی قبر بنائے سا آج اکبر ہو گیا تن پر دے دفنا ہوا اکبر دا نام آیا سجاد دا ایک ہاتھ ہو دیا کربلا مگر جتنا ویلے رو بیٹھ کے نیاز حسین زمین پہ بیٹھ کے پچھلا دی مکان خلل نہ ہوئے زمین پہ بیٹھ کے رو نیاز حسین جدا بندہ روندے پھر طاقت موک میں دیا انج رو جنہیں جنازہ تے علی زین اللہ پوچھو میرے تو سدیا جو ہے نے کوئی آیا اے او غریب آئی جہاں دے پے کے کھیڑ گئے یار ایک جا جنان کوئی نجفہ کوئی کربلا کوئی مدینے کوئی کوفے سب ایک ہی تے سجن ہر پاسوں آمن لگ گئے پھر فطرت ہے
آئی جاؤ شیعہ سنی جدہ درازہ جا رہے ہوگی میں قبرستان کہ کوئی مہمان نہ جاوے ہر کو یاد ہے رکھو چاہی نو ایک باری منہ بکھاؤ چاہ آلیہ دا درازہ زمین دے رکھی گیا کفن دے بند کھول گئے مخدومہ سجے بھی ڈٹھا کھبے بھی ڈٹھا سجادہ دے نوی حسن یو حسین اوپر آنگی دو کو ترائی نسر آنگی اکبر آیا بیٹھا ہے اما تو سکن پہوے دے ہو کفن ہی رو گیا دے پاکی نہ آئے او کیوں نہیں آیا سوڑ قتل میرا مائی مل تنین دلال یا کہیں نہیں دسیا یا حسین آو بھائی گوائن کریے کیوں بزرگ ساڈے وطن تے انی رواج ہے نا جدا جنازے تے مکان دی وی پھر کمر بدی دی ہے گریبان چاک کریندا ہے آستینا الٹ چھڈی دی ہے آو ماتمی او تے میں تم سناواں ماتم علی آئے کھڑے ان دی دے جنازے دے نال جدا آلیا عباس نو یاد کیتا ہے نا علی یگا وتا سنگر ان نے آجے سر ہونے تے ذرا میں ویکھے سجاد تیرے حصے دی ماں ہے یہ تم آکھیں تو جیڑی میرے نال نائی بولیں دی آج میں دینا لے کے گال کر لما یہ دا دالے والی اگر ودن زخمی کفان زخمی دیدے چہرے تم علی ہٹایا ہے آج مدعا کیا دن بہن تیر کو لوے کے گال پچھنایا حکم بابا علی رو رو کیا دن پچھنیوں کو جایا